نے آخیا اے نبی دی بیویو سنبھل کے رہنا، اس گھرانے تے کوئی داغ نہ لگتا ہے، کسے نہ نزاکت نہ گل نہیں کرنی۔ اور اگے چل کے اللہ پاک اسے سورج فرماؤں بے مسلمانوں تسی بھی جے کوئی شے منگنی، اور کتنا اسی یہ گولی نگل رہی ہے زہر دی لبرلزم کہ نہیں کوئی گل نہیں آدمی دی نگاہ پاک ہونی، کہڑی نہیں نگاہ پاک لائی پھر دے جی تسی اللہ نو جھٹلاؤں دے جے۔ اللہ نے اپنے کلام پاک فرمایا اگے چل کے آؤں وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ۔ نبی دی بیویاں کو جے کسے نو شے کسے دے منگن دی ضرورت پی گئی ہے پردے دے پیچھوں منگو، کوئی سامنے نہیں جا سکتا۔ یہ جاندے نہیں کی ہے چہرہ ننگا دسو، انہاں مولویاں دی عقل تے بھی ماتم کرنا چاہیے، چہرہ ننگا کر لو کوئی ڈر، بس سارا بدن ننگا کرا دو کچھ بھی نہیں بگڑنا۔ چہرے سب کو بڑھیا سارے فتنے دا جڑا نا مرکز چہرہ، اکھاں لڑیاں تے بربادی ہوئی، اور کی ہے اس تو اللہ تعالیٰ دعائی دے جاندہ ہے نہیں، نظر جڑی نظر دے سامنے نہیں ہونی چاہیے۔ ان نظرت تو سہم من سہام ابلیس مسمو، اکھ جڑی نا اس تو میں کئی باری کہہ چکا ہوں بھی کہنا بیا جڑا برقع ہون شروع ہوا نا شیطان دی سب تو بڑی ایجاد ہے، سب کو ٹکیا اکھاں نہیں، لعنت ہے دے پر جے دے اگے نہیں تسی گھنگٹ کڈیا کچھ بھی نہیں، نظر ہی تے بچاؤنی ہے۔ لڑدی کی ہے اور شاید آ ماس لڑدا نظر لڑدی، آ نظرہ نگاہ جڑی فرمایا شیطان دے تیراں چو زہر آلود تیر ہے، اے جدوں دل تے وجا نا بچنا نہیں، ہٹ جا ہٹ جا۔ اللہ پاک فرمایا ہے نبی دی بیویوں کولوں کوئی چیز منگن والے ہو تسی بھی پردے دے پیچھوں منگو، تے وجہ کی دسی ہے؟ اے قرآن پاک نو کیوں آندے جے بھی اے جھوٹھی کتاب ہے کافر ہو جاؤ دے نالوں تے یا چھڑ دے ہو جا لبرلزم۔ ذالکم اطہر لقلوبکم وقلوبہن، کنہاں دی گل ہوندی؟ نبی دی بیویاں جنت دی سردار، کہ تواڈے دل بھی لوگوں پاک رہن گے تے انہاں دے دل بھی اس طریقے نال پاک رہن گے۔ آمنے سامنے ہوئے تے دل نہیں جے پاک رہن۔ اللہ پاک خود دعائی دیندہ بے نبی دی بیویاں دے دل چ بھی خطرے تھے، تواڈیاں ماواں ضرور ہے مگر کن ماواں سمجھنا کام ہونا خراب۔ ابلیس ہے نال پردے دے پیچھے اتھوں منگو شاید دل